میلاد منا کے اسی اللہ دا شکریہ ادا کرنا نیا کہ تیرا شکر مولا تو سانو اپنا محبوب عطا کیتا. کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ، دینا تو درکنار کوئی ویکھن نہیں دیندہ. اسی اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ محفل میلاد در اصل اللہ دا شکر ادا کرنا ہے کہ اللہ نے اپنا محبوب اسا گناہگاروں عطا فرمایا. وہ ہر عالم کی رحمت تھے، کسی عالم میں رہ جاتے، یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. تو اسی اس شکریہ واسطے محفل میلاد دا انعقاد کر رہے ہیں. اور دوسری وجہ بھی کہ نبی کریم دی امی جانوں سے مبارک بات دینا نیا کہ اے رسول اللہ دی امی جان تو انہوں مبارک ہوئے کہ خدا دا ماہی توڑے بیڑے تشریف لگے آئے. اسی ہر سال اپنے بچیاں دا برتھڑے منانے آ، یہ حضور دا برتھڑے ہوئے. اسی نبی کریم علیہ السلام نو مبارک بات پیش کرنا نیا اپنے بچے نو سی اپنی پسند گفٹ لے کے دینے آ تے نبی کریم نو سی میلاد شریف تے درود شریف دا گفٹ پیش کرنے آ. تو گرامی قدر حضرات، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن میرے نبی دا میلاد ہے. میلاد شریف دی محفل جو سا دیکھیا کہ اول تو لے کے آخر تک قرآن مجید تلاوت ہوندی ہے، نعت شریف ہوندی ہے، بیان ہوندی ہے، ختم شریف دعا پڑھی جاندی ہے. اسی نبی کریم علیہ السلام دے خصائص، حضور دے خصائل، حضور دے شمائل، حضور دے معجزات، نبی پاک دی ولادت، حضور دے والدین، نبی پاک دے معجزات اور حضور علیہ السلام دیاں عظمتان دا تذکرہ کرنے ہیں. تو یہ اینا چیزاں دا نام میلاد ہے تے قرآن تے سارا اینا چیزاں دے نالی بھریا پڑیا ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا، آپ فرماتے نے زیراں زبراں شداں مرداں سب شان تیری وچ آئیاں، اما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں. عشق رسول دی اینک لگی ہوئے تے سارا قرآن میلاد نظر آندے. بغض رسول دی اینک ہوئے تے پورا قرآن پڑھ کے بھی کدھر میلاد نظر نہیں آندا. فرق اپنے اپنے دیکھن دا یدل بہی کثیرم و یہدی بہی کثیرا. گرامی قدر حضرات، قرآن نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا قرآن مومنین واسطے شفا بھی ہے تے رحمت بھی ہے. جب قرآن دی باری آئی تے اللہ نے فرمایا رحمت للمؤمنین. جب کملی والے دی باری آئی تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. قرآن رحمت للمؤمنین ہے، کملی والا رحمت للعالمین ہے. جب 27ویں شب آتی ہے نا رمضان دی تے اپنے بیگانے سارے جشن نزول قرآن منا دینے. وہ کہندے نے سرات قرآن نازل ہویا، جشن نزول قرآن مناؤ. تو یہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے تے رحمت للعالمین دا جشن منانا جائز نہیں. قرآن تے صرف رحمت للمومنین ہے، کملی والا تے رحمت للعالمین ہے. تے یہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتے تو رحمت للعالمین دا جشن بھی منایا جا سکتے. ادھے تے دلائل دئیے تو بڑا وقت درکار ہے، مگر میں جڑی آیت مبارکہ اج میلاد شریف دے حوالے نال پڑھنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ چا اللہ نے فرمایا الذین یتبعون الرسول. فرمایا او لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی. رسول دا تعارف کیے، فرمایا الرسول النبی الامی. فرمایا جڑا رسول بھی ہے، نبی بھی ہے تے امی بھی ہے. آج جڑا لفظ امی ہے آج اے میرا عنوان ہے. علماء تشریف فرمانے لفظ امی دا عمومی ترجمہ اے وے کہ جڑا کسی انسان تے استاد دے سامنے زانو یا تلمز طے کر کے الف با تا سا نہ پڑھیا ہوئے انہوں عربی دے اندر امی کہندے نے. دنیا چ کوئی امی ہوئے نہ پڑھیا ہوئے تے اے او دا عیب ہے، پر کملی والے دا نہ پڑھیا ہونا اے میرے نبی دی نعت ہے. کیونکہ عام بندہ نہ پڑھے تو جاہل رہ جاندے، پر نبی پڑھن واسطے نہیں آندے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. نبی پڑھاون واسطے آندے نے. پھر نبی نو کون پڑھا دے؟ تو فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. فرمایا او رحمان جنہیں یار نو قرآن پڑھایا. یا اللہ کدوں پڑھایا؟
فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد چ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ مرزا غلام احمد قادیانی دنیا تے آ کے پڑھیا، انہیں کتاباں بھی بڑیاں لکھیاں، ادھا مطلب ہے کہ او جھوٹا نبی سی، انہیں کتاباں آ کے لکھیاں، آپ لکھیاں۔ نبی نہ تے آ کے پڑھ دینے تے نہ کتاباں لکھ دینے، رب انہاں تے کتاباں نازل کر دے۔ تو سچے نبیاں تے کتاباں نازل ہوئیاں، جھوٹے نبی نے آپ آ کے لکھیاں۔ تو آپ فرق گرامی قدر حضرات، اللہ کریم نے فرمایا النبی الامی، ایک عمومی ترجمہ میں تو انہوں سنا دیتا، مگر جڑا ترجمہ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امی دا مٹھا جا ترجمہ کیتا، ترجمہ ہی آج دی میری تقریر دا عنوان ہے۔ ایک باری سبحان اللہ کہو تے میں پڑھا قرآن بھائی، رڈیال والے ہو گزارش ہے کہ تُسا سبحان اللہ جوڑ کے رکھی ہے۔ میں خیال ہے میں تیسری باری آیا تو اٹھے گاؤں ہے نا جی، چوتھی باری تے ہوں تے میرا خیال ہے میں نے کہا کہ سبحان اللہ نہیں لینی چاہیے تھی تو اٹھے کل بھائی، ہوں تے بہتی ہو گئی تو اٹھے میرے تو سی تو انہوں پتہ ہے سبحان اللہ دی ہو گئی تو میں تقریر شروع کرنی ہے، جنہی سبحان اللہ جوڑ کے رکھی نے ساری میں نے دے میں نال لے جاؤں، انہیں نال تے گزارا نہیں ہونا میرا بھائی۔ اے جڑے جڑے ہاتھ نہیں نہ پہ چک دے، گوڑا چھڑ کے نال دے بیلی دا ہاتھ چکو تے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے، اس سے ربیع الاول شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے، رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔ ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے، اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے، جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے۔ ہن کام میں تے رکھیا جی بھائی، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہندہ رہا۔ اللہ نے رشاہ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے رشاہ فرمایا ایو نبی جڑا امی ہے، حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دینے امی چو نکلے آؤ، امدہ مانی مائے جی میں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے، جی میں مکہ المکرمہ نو ام القرآ کیا جاندہ ہے۔ فرمایا النبی الامی، فرمایا ایو نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی تھی آلہ سارے نبی ماما والے نہیں، عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں، پر ماں انہاں دی بھی ہے۔ عرض کی تھی آلہ سارے نبی ماما والے، پر جدو کملی والے دی باری آئی، اللہ نے فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ عرض کی تھی آلہ انج کیوں فرما رہے ہیں؟ فرمایا جی میں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمینہ ورگی ماں کوئی، جی میں کملی والے ورگا نبی کوئی نہیں، انج محمد دی ماں ورگی کائنات ماں بھی۔ اج رڈیال والے میرا دل کر دے میں تو انہوں اس ماں دا ذکر سناواں جڑی امی نے سانو میلاد والا رسول عطا کیتا ہے۔ اچھا جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ۔ افضل قادری صاحب تسی منو قاری شاہ صاحب نو انہاں نو پرچیاں لکھ کے بھیج دیو، ماں دی شان سناؤ۔ کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے، اور اس امی دا ذکر کریے جدہ نام لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ گرامی قدر حضرات آجو اس ماں دا ذکر کرا پڑھا قرآن، قرآن نے جمیں اللہ دے رسول دی ماں دا ذکر کیتا، سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ۔
اللہ نے رضا فرمایا کملی والیا آدم تو لے کے تیری ماں آمینہ تک جدے جدے چھ میں تیرا نور بھیجے آؤ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ نے فرمایا کملی والیا جدے جدے چھ تیرا نور بھیجے آؤ وہ سارے میری ذات نو سجدے کر دے رہے اللہ نے فرمایا تینوں میں ساجدین جب اخدار آؤ اللہ نے اپنے نبی دے ماں پیاندہ ذکر فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اللہ نے فرمایا میں مومنہ پہ احسان کیتا انہاں دے بچ اپنا رسول بھیجے آؤ انہاں دے بچ اپنا رسول بھیجے آؤ انہاں دے بچ اپنا رسول بھیجے آؤ آج 1500 سال دے بعد اسی رڑیا دی مسجد چبہ کے ملاد منا کے اردہ پہ کرنے ساڑھے بچ رب دا نبی آیا سی ملاد منا رہے اس ہمادیاں کی شانائیں ہون گیاں کی دے بچ سارے تو پہلے رب دا نبی نور بن کے آیا اللہ فرمائے جنہ دے بچ نبی آیا انہ دے احسان کیتا اللہ نے نبی دی ماں تے کڈا بڑا احسان کیتا انہ دے بچ رب دا نبی آگے آؤ اللہ دا آخری نبی آگے آؤ اللہ دا محبوب تے جگ تے جو پر رب دا بھی رسول آیا ایدہ ترجمہ میں جو کریا کرنا کہ تیبہ جائچھا کوئی نہیں تیبہ جائچھا کوئی نہیں میرے آقا دماغ ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں میرے آقا دماغ ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں نعرہ رسالت ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت ساری دنیا دے کمال ایک پاسے پر حسین دے نانے دی زلف دا بال ایک پاسے ادنا تے آلہ ایک پاسے سب نور اجالا ایک پاسے ناصر سب دنیا پر ساڈا کملی والا نعرہ رسالت ہون بولو سبحان اللہ تسی دیہاتی آدمی ہو میں بھی دیہاتی بندہ ساڑھے دیہات دے اندر کو بابا سویرے ڈیرے تو دودھ لے کے آوے نا تے مائی صاحبہ نو لے آکے دودھ دیوے تے آکھے نو گرم کر لو گرمیاں نے کدھر خراب نہ ہو جائے تے مائی صاحبہ نے جڑے برتن چو دودھ گرم کرنا ہوئے نا جنو کارڈ نہیں کہندن مائیوں نو 10 واری کلمہ پڑھ کے دھون دیئے تے بابا پوچھے نا نو کیوں دھو رہی ہیں تے کیوں کلمہ پڑھنی ہے تے مائی کہندی ہے دودھ رب دا نور ہوندہ نا جڑے پانڈے چ رکھنا انہوں ذرا پاک کر کے رکھاں میں نو سچی دسیو نوجوانوں پنڈ دی مائی نو پتا دودھ رب دا نور ہے تے جڑے پانڈے چ رکھنا پاک کر کے رکھاں تے رب نو نہیں سی پتا میں کیڑی ماں چ محمد دا نور رکھن لگا اللہ نے اس ماں نو کنہ کو پاک کیتا ہوئے گا جدے وچ رب نے محمد دا نور رکھیا ہوئے گا اور آسان کر کے عرض کراں ساڈا بچہ 3 سال چ قرآن حفظ کرے نا تے اسی مٹھائیاں مڑنے دیگاں پکا کے تقسیم کرنے کیوں میرے نبی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر ہوتے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن یار ساڈا بچہ 3 سال چ قرآن حفظ کرے تے رب سانو دے تاج پاوے اس ماں نو رب قیامت نو کیڑیاں شانہ دے گا وہ جدے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہے ہے ساڑھا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے حافظ قرآن اس مائی دیاں عظمتاں نو میں سلام کراں وہ جدہ پتر حافظ قرآن بھی گئے تے صاحب قرآن بھی گئے صاحب قرآن بھی گئے اس ماں دیاں عظمتاں نو سلام جنہوں پتھر کہندے رہے کہ السلام علیک یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تینوں سلام ہوئے میری ملت دے نوجوانوں اج بعض لوگوں نے اپنی کتاباں تحریراں تے تقریراں چکھیا
کہ نبی دے ماں باپ معاذ اللہ علیہ باللہ نقل کفر نباشد. انہاں آکھیا کہ نبی دے ماں پہ مسلمان نہیں. کیوں کہ نبی دے ماں باپ حضور دے بچپن چ انتقال کر گئے. انہاں اعلان نبوت دا دور نہیں ویکھیا, نبی پاک دا کلمہ نہیں پڑھیا. پر میں نے سچی دسیو وہ لوگ تے کہندے نے کہ نبی پاک دے ماں پہ معاذ اللہ مشرکین سن تے قرآن کہندے ساجدین سن. اسی انہاں دی منی ہے کہ رب دے قرآن دی منی ہے. قرآن کہندے ساجدین سن. آؤ میں تو انہوں جلدی میلاد والے ویڑے لے چلا. ایک دن نبی کریم نے نا پچھنے لگوائے جنہوں ساڑھے آج کل زبان عام طور تے حجامہ کہندے نے, لوگ حجامہ کروان جاندے نے کہ انسان دے جسم چوں اضافی خون نکل جاندہ ہے تاکہ بلڈ پریشر اور دیگر بیماریوں تو بندہ بچ جاندہ ہے. نبی کریم نے بھی حجامہ کروایا, پچھنے لگوائے, خون مبارک نکلیا. صحابہ نے نبی کریم دا خون مبارک ایک برتن چے جمع کر لیا. حضور دیکھ صحابی کھڑے, حضرت مالک بن سنان, حضرت ابو سعید خدری دے والد. نبی کریم نے بلا کے فرمایا میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آج تھے کسے دن نظر نہ پوے. ہن صحابی نے تلی تے خون مصطفیٰ رکھیا تے زیارت کر دے جا رہے. 15 صدیاں بعد سانو سید نظری آوے تے قدم چوم لینے ہاں کہ او دے وچ نبی دا خون ہے, او دے وچ نبی دا خون ہے. صحابی وہ برتن لے کے جا رہے جدے وچ نبی دا خون ہے. نالے زیارت کر رہے, تھوڑی دور گئے نا تے حضرت مالک بن سنان نو خیال آیا کتھے رکھاں. دائیں بائیں لیندہ چڑھتا دکھن پاڑ ویکھیا ایڈی پاک جگہ ہے جتھے نبی دا خون رکھاں. تے اپنے آپ نے پوچھ دینے کتھے رکھاں. ادھے تے میں تو انہوں غزالی زمان دے بڑا مٹھا جا جملہ سنا جاواں. آپ فرما دیں کہ جدو اسرائیل حضور دی روح مبارک نکال کے لے گئے نا, اللہ دی بارگاہ چ جا کے اسرائیل نے روح محمد پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دی روح لے کے آیا, روح محمد ہے, انہوں کتھے رکھاں. مسئلہ اسرائیل نو بھی ہوئی درپیش ہے کتھے رکھاں. صحابی نو بھی ہوئی مسئلہ درپیش ہے خون مصطفیٰ کتھے رکھاں. اسرائیل نے عرض کی تھی روح محمد ہے. روحاں دے دو ہی مقام نے, ایک علیین اور ایک سجین. علیین اچ نیک روحاں, سجین اچ پلید روحاں. اسرائیل نے عرض کی تھی یا اللہ اے روح محمد صلی اللہ علیہ وسلم ہے. علیین اچ تے محمد دے غلامہ دیاں روحاں نے, سجین اچ پلید تے محمد دے بے ادباں دیاں روحاں نے. اے روح محمد اینوں کتے رکھاں. اللہ فرما اسرائیل میں کائنات ایڈی پاک جگہ بنائی کوئی نہیں جتھے محمد دی روح پاک رکھی جائے. تے عرض کیتی پھر کتھے رکھاں. اللہ فرما جتھوں لے کے آیا نا تو ہی رکھا. اور بس ایک کوئی وجود مصطفیٰ ہے جتھے روح مصطفیٰ رہ سکتی ہے, اور بس وجود مصطفیٰ ہے. یاد رکھے روڈیال والے ہو, اور روح دا نکل جانا ایک کملی والے دی موت دی دلیل ہے, پر روح دا پلٹ کے واپس آ جانا اے محمد دی حیات دی دلیل ہے. آج صحابی رسول نو مسئلہ درپیش آیا ایک خون مصطفیٰ کتھے رکھاں. دائیں بائیں دیکھیا تے سمجھ نہ بھی یہ پاک جگہ کدھر کسی دا پاؤں نہ دیکھو نا. اللہ نے اپنے یار دا سایہ نہیں بنایا, سب دا سایہ ہے نا, پر نبی پاک دا کوئی نہیں. کیوں ادیاں وجہ علماء نے بڑیاں بیان کی تھی, مگر ایک وجہ بھی ہے. حضرت عثمان غنی فرماتے ہیں اللہ نے محبوب دا سایہ اس واسطے نہیں بنایا کہ جے کسی دا پیر حضور دے سائے تے بھی آ گیا نا تے کدھرے بے ایمان ہو کے نہ مر جاوے. اور جیڑا رب یار دے سائے تے کسی دا پاؤں برداشت بے ادبی برداشت نہ کرے. اج صحابی نو مسئلہ ہے کہ جے میں خون رسول کدھرے رکھ آیا تے کدھرے کو بے ادبی نہ ہو جاوے, کتھے رکھاں. انج کر کے گردن چکائی تے آکھیا عشق دیا مفتیا وہ کو فتوی دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولو. اور لنگر ہے کہ نہیں ہے جی, ہوں تو بولو سبحان اللہ. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں, بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے. تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو پلے ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. صحابی نے انج کر کے آکھیا ہو عشق دیا مفتیا کو فتوی دے, آ میرے یار دا خون کتھے رکھا.
ہن عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا اب میرے وال ویکھو صحابی رسول نے خون رسول والا برتن انج کر کے لگایا لباں دے نال تے پی گئے خون رسول انج کرے اس میرے قاری صاحب کو لوں اپنے علاقے دے سارے مفتیاں نے نظام کو لوں پوچھو جی کیا شریعت خون پینا جائز ہے وہ کہن گے نہیں پر وہ پی گئے کیوں پی گئے اے دا جواب بابا بلے شاہ نے دیتا بابا بلے شاہ نے دا ترجمہ جے فرمایا آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی تے کم نئے راہ خدا نا قرآن خدا عشق کردہ صدا اپنی مرضی تے کم نئے راہ خدا نا قرآن خدا کہ جتھے چاہے چکا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم عشق دو روکاں دیا رسمہ تے رمضان دا محتاج نہیں اے دیا رسمہ بھی اپنیاں تے رمضان بھی اپنیاں ان صحابی خون رسول پی کے آئے نا تے نبی پاک دی نگاہ پہ تے حضور فرما دے نے مالک بن سنان رکھا ہے توجہ ہے میرے وال بھائی سارے رکھا ہے عرض کر دینے یا رسول اللہ اتھے رکھ آیا کسے بھی نظر نہیں پہن لگی نبی پاک نے مسکرا کے فرما تینوں کی لگتا میں نو نہیں پتا تو میرا خون پی آیا ہے عرض کی تھی یا رسول اللہ کی کردہ ایڈی پاک جگہ نہیں ہور لبی جتھے کملی والے تیرے خون رکھ کے آواں تو میں نو لگیا کہ میں آپ ہی پی لواں میں پی لواں کدھرے بے ادبی نہ ہو جاوے قولیں دیوالی نے فرمایا صحابہ کسے نے جنتی بیکھنا ہے عرض کی تھی کملی والے ابھی قادے فرمایا مالک بن سنان ویکھ لو فرمایا دنیا تے ڈردا پھردا جنتی ہے عرض کی تھی کملی والے دا کمال کی ہے فرمایا نے محمد دا خون پی لے آئے فرمایا جدیاں رکھاں چ نبی دا خون چلا جائے او دیتے دو دخ دیا کہ حرام ہو جاندی ہے میری ملت نوجوانو جدے وچ نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں دی کی شان ہوے گی جدا خون محمد یا رگاں وچ دوڑدا جدے وچ نبی دا خون آوے او جنتی ہے تے جدا خون نبی چاہ جائے بھائی میں عرض کیتا سی وہ بولے جنہوں اپنی امی نال پیار ہے ہاتھ چکو میں نے پتہ لگے نبی پاک دے میں جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا یہ انگلینڈ والے نے پتہ لگے نا کیمرے دے ذریعے کہ تو سی نہیں بولے انہوں کہنا ساڑھے کو لئے نہیں سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے گوانڈی تھوڑے کو بول دے ہی نہیں میں نے علامہ نہ دلوائے اچھو بولو سبحان اللہ جدے وچ نبی دا خون چلا جائے وہ جنتی ہے اللہ حضرت فرما دے خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کی بے لفظ تینت پہ لاکھوں سلام جنہ وچ نبی دا خون آئے وہ جنتی تے جنہ دا خون محمد دیا رگیں تے دوڑے انہاں ماپیاں دی کیا شان نوجوانو آؤ میں تو انو سماں دی عظمت واللہ چلا سیرت حلویہ چ لکھیا کہ سیدہ آمینہ پاک دا بچپن آپ اپنی سہیلیاں المدینہ دی گلی چ کھیل رہی ہیں اچانک شور اٹھیا کہ سودہ بنت زہرہ آئی ہے سودہ بنت زہرہ آئی سودہ بنت زہرہ آئی ان نام سن کے نا تے لوگاں دیاں دوڑاں لگ گئی ہیں ان سیدہ آمینہ پاک سوچی پہ گئی ہیں کہ سودہ بنت زہرہ کون ہے لوگ کیوں دوڑ رہے ہیں کتابہ چ لکھیا کہ سودہ بنت زہرہ جدو پیدا ہوئی ادھا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن ادھے باپ نے نو وکھے ہی کیونکہ عرب دیو چاہل باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں گے ادھا تے رنگی کالا سی تے اکھیاں نیلیاں باپ نے محسوس کیتا کو منحوس بچیے اپنے غلام نو آکھیا کہ نو دفن کر کے میں نہیں وکھنی میں وکھنی نہیں وہ غلام کہندہ میں جدو بچی نو دفن کرنے واسطے قبر کھو دی تے میں مٹی ڈالنے لگا تے اچانک ہاتھ پہ غیبی تو آواز آئی
نہ ماری. وہ کہندہ میں ارد گرد دیکھیا کوئی انسان نظری نہ آیا, اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا, پھر آواز آئی نہ ماری. وہ کہندہ میں دوبارہ پھر ویکھیا, پھر کوئی نظری نہ آیا, اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ جدو میں دفن کرن لگا تے آواز آئی نہ ماری, جن نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے. وہ غلام کہندہ میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے. وہ غلام اس بچی نو گھر لے گیا تے نو پال کے جوان کیتا. اے بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی عالمہ, فاضلہ, بہت بڑی کاہنہ, بڑی نجومی عورت بنی کہ ہتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دین دی. کدے کدے مدینے آندی ہے کیونکہ عرب دی بڑی مشہور عورت سی. لوگ اپنے بچے کتارہ چلے کے کھڑے ہو جاندے کہ سودہ بنت زہرا آئی تو لوگ اپنے بچے دیاں تقدیراں پوچھ دے. سیدہ آمینہ دا بچپن تے آپ کھیل رہیاں تے پتہ چلیا سودہ بنت زہرا آئی, لوگ اپنے بچے لے کے کتارہ چکھ لوگے. نوجوانوں سودہ بنت زہرا لوگاں دے بچیاں دی ہتھ دیاں لکیراں میں خدی رہی. جڑے ویلے سیدہ آمینہ دیواری آئی, ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. سیدہ آمینہ نو بچپن جو ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی. النبی الامی, آمینہ کسے نبی دی ماں بنے گی. میری ملت دے نوجوان ادھر سیدہ آمینہ جوان ہو گئی, ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. سناما تو حضور دی امی تے ابو دی شادی ہاں تسی نہیں بولے نہیں تے میں سنا دینی سی بھائی. کئی بیلی کر صاحب کروں صلاح کر کے اندھنے اجاسی صاحب ٹیل لالن میں نہیں بولے. 25 سال ہو گئے میں نے بھی خطابت کر دیا, انہوں نے میں بھی نہیں جب بلا سکیا. وہ جڑے بغیر صلاح دیا جو نا وہ سارے بولو سبحان اللہ, ثواب سمجھ کے بولو سبحان اللہ. نبی کریم دے دادا جی فرما دے میں کعبے دا طواف کیتا تے میری نیند دی وجہ تو حتیم کعبہ چی اکھ لگ گئی. آپ فرما دے کہ ادھی رات ڈھلی تے سونا جب بابا میرے خواب آیا تے کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا. اتھے وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ جوانے پتر دا رشتہ اس بیٹی نہ طے کر کے آ. آپ فرماتے نے میں خواب چی پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماں. نبی کریم دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا, مکے دے قریش دے سردار عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے تے مدینہ طیبہ آگئے. یاد رکھیو کہ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. حضور دے نان کے بھی مدینے, حضور دے ابو جی دے نان کے بھی مدینے, حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. یہ جڑا بنو نجار محلہ سی نا جدو ہجرت کر کے حضور حضرت ابو ایوب انصاری دے محلے آئے, یہ محلہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی. حضور دے دادا جی دی جڑی امی سن نا حضرت سلمہ یعنی حضور دی پردادی, یہ انہاں دا پیکا محلہ سی. حضور دے دادا جی بچپن چ یتیم ہو گئے, ماں پیکے لے گئی. حضور دے دادا جی اس محلے بچپن گزار کے گئے, جوان ہوئے تے مڑ مکے آئے. اور عبد المطلب کہن دی وجہ کی ہے اے پھر کدے انشاءاللہ عرض کروں گا. حضور دے دادا جی دا چونکہ بچپن اس محلے گزریا سی تے آپ نے مدینے آ کے لوگوں نے پوچھیا اے وہاب بن عبد مناف کون ہے؟ لوگوں نے آکھیا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے وہاب. حضور دے نانا جی دو بھائی سن وہاب اور وہیب. یہ جڑے حضرت وہیب سن حضور دے دادا جی دے بچپن دے یار سن. انہاں دے چھوٹے بھائی وہاب بن عبد مناف نبی پاک دے نانا جی. حضور دے دادا جی نے آ کے دروازہ کھڑکایا تے حضور دے نانا جی باہر آئے. نبی کریم دے نانا جی نے دیکھا عرب دے سردار آئے نے, کعبے دے متولی آئے نے, قریش دے سردار آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی, خدمت تواضع کی تھی.
ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی دی لجے پالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہو نبی کریم دے نانا جی نے عرض کی دی لجے پالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی نے فرما رشتے انج نہیں کری دے لوگ بیٹی دیں تو پہلے نوجوان دا کردار پوچھ دینے او دا کاروبار پوچھ دینے خاندان پوچھ دینے فرمایا پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے دادا جی نے عرض کی دی لجے پالا میں کیوں نہ رشتہ دے دیواں جیڑا بابا خواب جتینوں ملے ہے 8 دیاڑے گزرے او مینوں بھی ملیا نبی پاک دے نانا جی نے فرمایا بابا مینوں بھی ملے ہے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے اسے محفل وچ بیٹھے رشتہ طے ہویا تے اتھے نکاح پڑھ دیتا گیا جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے قاری صاحب براتی تے فرشتے ہی بن کے آئے ہون گئے وہ کائنات دی کیسی پکیزہ شادی نکاح ہو گیا 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد برات پلٹ کے جدو مکے آئی تے سید آمینہ دلہن بن کے مکے آ گئی فرما دیا مکے آئی تے میں ناز کران کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے تے جس گھر بچ آئیاں تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چو لوگ اپنی گردن تے اپنی نگاہاں جھکا کے گزر دینے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین پر نبی کریم دے دادا جان کعبے دے سجادہ نشین جتھے حتیم کعبہ ہے نا کعبے دے ارد-گرد تھوڑی جگہ جدے ارد-گرد دیوارے انہوں حتیم کیا جاندہ ہے حضور دے دادا جی دی مسند رکھی جاندی سی دنیا دے کسے چودھری دی جرت نہیں سی کہ جتھے حضور دے دادا جی دا مسلح بچھایا جاندہ ہے اس جگہ کوئی بہ جاوے ایک کوئی ذات سی جدہ نام محمد ہے جڑی آکے دادے دے مسلح تے بہ جاندی ہے تے دادا جی نے فرمانا لوگوں میرے محمد نو نہ روکے دیاں بڑیاں شانہ امڑ گیاں یہ دیاں بڑیاں شانہ امڑ گیاں سیدہ آمینہ پاک جدو مکھے آئیاں نوجوانوں دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کو جو ہو رہی منظور سے نکاح نو 3 مہینے گزرے نبی کریم دے ابو جان 25 سال دی جوانی تے آ ملک شام وال تجارت لی جا رہے رستے چو مدینہ چو گزر ہویا تے خیال آیا میرے نان کے بھی نے تے سسرال بھی نے تے شادی تو بعد مجھے سسرال ایک بار بھی نہیں آیا تے میں چند رک جمع آپ رک گئے تے قافلہ ملک شام چلا گیا اجی میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی تے لوگ بخار دی شدت نہ فوت ہو گئے نبی کریم دے اس دور وچ حضور دے ابو جی دے دور وچ انجی بخار دی وبا عرب وچ پھیل گئی حضرت عبداللہ جدو مدینے رکے تھے آپ نو بھی بخار ہو گیا اتنا شدید بخار ہویا کہ 25 سال دی جوانی چے شادی تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا جدو پیغام مکے آیا تے مکے چو کہرام مچ گیا ایک او یوسف سی جڑا مصر دا یوسف سی عبداللہ او یوسف سی جڑا وادی بطحا تے حجاز مقدس دا یوسف سی او بھی ویران چو چھوٹا اے بھی ویران چو چھوٹا او بھی ابو دا لاڈلا اے بھی ابو دا لاڈلا او دی بھی جدائی ہو گئی یہ دی بھی جدائی ہو گئی میری ملت نوجوانوں مکہ دے گھر گھر چکو حرام آچ گیا کہ عبداللہ حجاز مقدس دا یوسف ٹر گیا حضور دے ابو جی جدو پیدا ہوئے سان تے نبی پاک دے دادا جی نے اپنے پتر دی خوشی ویچ 100 اونٹ قربان کیتا سی تو سا سبحان اللہ ہی نہیں بولی یار آج اتنے ماڈرن دور دے اندر بھی کوئی پتر دے آمن تے 100 اونٹ قربان کر دا پر آج تو 1500 سال پہلے نبی پاک دے دادا جی نے حضرت عبداللہ دی آمد تے 100 اونٹ ذبح کیتا تے سارے عرب دی دعوت کی تھی لوگ سارے کھا کے چلے گئے تے گوشت پھر بھی بچ گیا
غلامہ نے عرض کی تھی گوشت دا کی کرنا ہے؟ فرمایا جاؤ جنگل دے پرندیاں تے درندیاں نو ڈال کے آؤ، میرے پتر دی خوشی چک جنگل دا کو پرندہ بھی بھوکا نہیں رہنا چاہیے دا۔ اور جدے آمن تے باپ نے انہیاں خوشیاں کھتیاں ہوں، 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے، باپ دے دل تے کی بیتی ہوئے گی؟ نوجوان نبی کریم دے دادا جی روندیاں گھرے آئے، سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمینہ بیٹی صبر کرنا آئی۔ سیدہ آمینہ فرما دیا کلیجہ منہ میں آ گیا، رو کے کہنے لگیاں بابا نہ کہتا صبر کراؤ۔ فرمایا بیٹی جی دیاں اڈیکا کرنی آئی، ساڑھا عبداللہ ٹر گیا ہے، انہوں ساڑھے عبداللہ نے دنیا دے نہیں آنا۔ سیدہ آمینہ کش کھا کے زمین دے ڈگے پہیاں، نوجوانوں دل دی دنیا اجڑ گئی، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، اب آدھا مار کے کہتیاں میں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے بیکھے آئی نہیں، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلان دے بدنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیا ماراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدیا راؤں۔ سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں نے، ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آئے، ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے، کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرا عبداللہ ٹر گیا ہے، بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا، یا اللہ آمینہ جوان ہے روندی بیکھی نہیں جاندی، عرض کی تھی کعبے والے آؤ آمینہ انہوں ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں، میرے دل نو بھی سکون آ جائے، کعبے کے آواز دائی رونا تو تے دعا دلان دا سکون پیا مانگنا ہے، اچھا آمینہ نو پتر دینا ہے کیڑا دعا جہانا دا سکون ہوئے گا۔ ادھر نبی پاک دے دادا جی کعبے چ رو رہے، ادھر سیدہ آمینہ فرما دیا نے ادھی رات ویلے میری روندے آیا لگ گئی، فرما دیا کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا، کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینے آیا، محمدی ماں بنن والی ہیں، فرما دیا میں بچیا بابا جی کون ہو؟ فرمایا بیٹی لوکی میں نو آدم آنکھ دینے، سیدہ آمینہ فرما دیا بابا چلا گیا، میں سویرے اٹھ کے اپنے بیڑے جو پھرنی آؤ، فرما دیا جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھے وہ میں نو چپ دائی نہیں، نہ قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندہ ہے، فرما دیا ہورے پتھرانوں کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا، آمینہ محمد آلین دے محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا، پھر پتھر پگلن لگ پہ، تو اسی آنکھو گیا سی سب کدے پتھر بھی پگلے نے، پر پڑھ قرآن اللہ فرماتا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ کوئی پگلان والا ہوئے تے پتھر پگل بھی جاندے نہیں۔ سید آمینہ فرما دیا ہن میرے پتھر جڑے نا قدماں دے تھلے پگلن لگ پے۔ اللہ نے قرآن فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا
یا جبال اوبی معہ والطیر وعلنا لہ الحدید. اللہ فرماندہ سا داؤد علیہ السلام دے اتے فضل کیتا. وہ لوہے نو ہاتھ لگاندے نے تے وعلنا لہ الحدید، لوہا پگل کے موم بن جاندہ ہے. نوجوانوں یہ دے اتے رب فضل کرے، وہ ہاتھ لاوے تو لوہا پگل جاوے. اس ماں دے قدمہ تھلے پتھر نہ پگلن جی دے وچ خدا دا سارا ہی فضل پہ واسدہ ہے، جی دے وچ فضلن کبیر آ پہ واسدہ ہے. اللہ دا سب تو بڑا فضل پہ واسدہ ہے. آپ فرما دیا نے پتھر پگل لے میرا ایمان کہندہ پتھر پگل کے کہندے ہون گے او نبی آن والے او نبی آن والے او پتھران تو کلمیں بڑا جان دائے تسکی آنکھ جورا اگا جان دائے او پتھران تو کلمیں بڑا جان دائے تسکی آنکھ جورا. اچھا جدہ جدہ عقیدہ میرے عقیدے نہ رل دے جو میں پڑھ رہے ہوں کہندہ بالکل ٹھیک ہے. وہ بندہ ہاتھ کھڑے کرے بھلا بھائی اتھے ہی رکھو. میں ویکھنا کنے نہیں کھڑے کیتے بھلا اتھے ہی رکھو. ہن اتھے ہی ہاتھ رکھے نا ایمانداری نہ اللہ دی گھر بیٹھے ہو روند نہیں مارنا ہے بھائی. ان سارے لہرا کے میرے نہ جھوم کے پڑھو او پتھران تو کلمیں بڑا جان دائے تسکی آنکھ جورا اگا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے اوڈ بیڑے ترا جان دائے تے گنگیاں تھی گلہ کرا جان دائے او گنگیاں تھی گلہ کرا جان دائے او پتھران تے سکی آنکھ جوراں. سید آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ آوے. اللہ چاہندہ سی رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے. راتی سنی میلاد دا جلسہ کر لین تے سویرے اٹھ کے میلاد دا جلوس کر لین. اللہ چاہندہ تے رات نو بھیج لیندہ چاہندہ دن نو بھیج لیندہ. فرمایا سونے ادو نہ بھیجا جدو دن بھی ہوئے تے رات بھی ہوئے. نہ رات دن تے فخر کرے نہ فخر دن رات تے کرے. میں تینو بھیجا ہی ادو کہ میلاد والی رات بھی ہو جائے تے دن بھی میلاد والا ہو جاوے. رات جا رہی دن آ رہا. سید آمینہ پاک فرما دیا کہ دیوار کعبہ شکستہ ہو گئی. حضور دے دادا جی اپنے سارے پترانو نال لے کے نا تے کعبے دی دیوار بنا رہے. آپ فرما دیا اس ویلے میں گھر بچ اکلی سا. آپ فرما دیا اچانک میں انج لگیا جی میں پتر دے آمن دا ویلا ہو گیا. رون لگ پئیاں کہ یا اللہ عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی ہوندا تے میں تے تیرے محبوب دی ماما میری خدمت لی کوئی نہیں. آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی. 4 لمبے قدیاں عورتاں میرے کمرے سے آ گئیاں. آپ فرما دیا میں پوچھا نہیں کون ہوں. سارے تو بڑیری کہن لگی میں نہ روئی نہ ہوں. میں آدم دی بیوی حوا آئی ہوں. دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماؤں. تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماؤں. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماؤں. میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہوں. کہن لگیاں مقدرہ دے ناد کرنیاں ماؤں. محمد دیاں دائیاں بن کے آئیاں ہوں. فرما دیا 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں. فرما دیا خرج منی نور. فرما دیا پھر میرے چو نور نکلے آؤ. میں نور نو جنم دیتا. فرما دیا پھر نہ چاننے ہویا.
اے نہ جانن یا کہ نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی کیا میں کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا او بندہ ہاتھ کھڑا کرے جدے اندر محمد دا سویرا ہاتھ کھڑا کر کے نبی دا میلاد پڑھو مل کے سارے پڑھیے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا یہ کو پچھے میلاد منانا کتے لکھے آپ یہ کو پچھے لڑی کیوں کرائی اے میلاد کیوں منایا اے سٹیج کیوں بنایا اے لنگر کیوں بنایا اے عوام کیوں بھلایا اے بنے رہتے ویڑے کیوں سجائے کوئی جواب نہیں دینا بس کہنا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا قد جاکم من اللہ نور کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا سراج منیرا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا واللہ متم نورہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اللہ نور السماوات والارض مثل نورہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ ایک باری سارے نا ایک لمحے لی صرف ایک لمحے لی اکھ بند کر کے تے اپنے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو رڈیال والی وا جڑا تو ہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تھے اور کدا ہے اس واسطے سی کہنے کہ کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا لوگاں دے اندر ایمان دا سویرا اللہ دے رسول نے کر دیتا بار بھی رسول دا سویرا
اندر بھی رسول عربی دا سویرا جدو نبی پاک امی جان دی گودی وچ آئے نا، سیرت ابن ہشام میں لکھا کہ اس ویلے نبی کریم دے ابو جی حضور دے دادا جی کعبے دا طواف پہ کرتے سن. ایک چھوٹی جی بچی نو محلے دی نو بلا کے نا تے سیدہ آمینہ فرما دیاں دوڑ کے جاتے دادا جی نو بلا کے لیا. بچی کہنے لگی دادا جی جلدی آئیو، اللہ نے بڑا سونا پوترا دیتا ہے. اچھا بابا ہوئے 90 سال دا، پتر ہومن 10، سب تو چھوٹا ہوئے عبداللہ، سونا ہوئے عبداللہ، لاڈلہ ہوئے عبداللہ. وہ 25 سال دی جوانی چی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے. او دے جاون تو بعد اللہ انہوں محمد دے دے. دادے نو کنے کو چاہ چڑے ہونگے. نبی کریم دے دادا جی خرامہ گھر آئے. فرماد نے میں گھر چا داخل ہون لگا تے دروازہ بند سی. فرماد نے میں نو انج لگا جی میں کسی میرے سینے تے دھکا مارے. آپ سمجھ گئے کہ غیبی مخلوق ہے. فرمان لگے دھکے نہ مارو، میرا پتر آیا میں ویکھن آیا. تے غیبی جو آواز آئی کہ جم جم ویکھے اوپر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے. اجے واری عرشی ہاں دیئے. جدو دروازہ کھلے حضور دے دادا جی اندر آئے تھے، آپ متھے تے پیار کر کے نا سید آمینہ پاک نو فرماد نے بیٹی آمینہ لیا میرا پتر میری گودی چ دے دے. سید آمینہ کملی والے نو اٹھا کے جدو دادے دی گودی چ رکھیا تے انج روئیاں کہ جی میں تسبیح دے دانے ٹوٹ جائے، تسبیح تے دانے گرتے نا انج آنسو گرے. حضور دے دادا جی فرمان لگے آمینہ اللہ تینوں ایڈا سونا لال دیتا، بیٹی کیوں رو نہیں، بیٹی کیوں رو رہی؟ رو کے کہنے لگیاں بابا جی میں نے آج عبداللہ دی یاد آئی ہے. فرما دیا میں رونیاں میرا پتر جم دیا یتیم ہے. میں رونیاں ابو کنو آکھے گا، کدے سینے تے سویا کرے گا، کون دیا مٹھیاں گلاں سنے گا، انہوں کھڑونے کون لے کے دے گا، انگلی پھڑ کے ٹرنا کون سکھاوے گا، انہوں موڑے تے بٹھا کے سیران کون کرائے گا. اللہ نے فرمایا آمینہ روئینا، اے محبوب میرا ہے. فرمایا ابو نہیں آکھے گا، اے احد آکھے گا. اے دا سینے تے سون جی کرے گا، اپنے کعبے دی حتیم جو سلا دے گا. اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا، اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دے گا. اے دا مٹھیاں گلانو جی کرے گا، میں پتھران تو کلمیں پڑا دے گا. اے دا کھیڑنو جی کرے گا، چان کھڑونا بنا دے گا. اے دا سیر نو جی کرے گا، میں عرشاں تے بلا لما. اکھے بیکھی علم یجد کا یتیمن فہاوا. یہ دی یتیمی نو ویکھی میں کیسے سہارے دیندہ. یہ ساری کائنات دے یتیم ایسے یتیم دے بوئے تے پلیا کرن گے. آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، کوئی بھی نہیں سونا ساڑھے سونے نبی نالدا. پھر اماں حلیمہ آئیاں حضور نو لے گئیاں، کیمیں آئی کیمیں گئی کی ہویا. یہ تے بڑی لمبی داستانی، ایک گل سن لو پھر میں تانوں حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے ماں. اماں حلیمہ کل 7 بکریاں سن. کنیاں؟ اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ اپنی کتاب سرور القلوب ذکر المحبوب اچ فرما دن. اماں حلیمہ دی جڑی گوانڈن سی نا، وہ اماں حلیمہ دی سکی پین سی. انہاں دا نام سی حضرت خولہ سادیہ. اے حلیمہ سادیہ، او خولہ سادیہ. ایک دن حضرت خولہ اماں حلیمہ کو لائیاں، آکے کہنے لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں. فرما کی میں کہنے لگیاں کہ حلیمہ تیرے کو تینے پیسے نے سنوندے کہ رات نو دیوے جا تیل پاکے بالے ہیں. آج جس دن دا مکھیوں آئیں ساری رات دیوہ بالی رکھنی ہے. اما حلیمہ حضور دے چیرہ انبر تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا محمد آئے ہمیں دیوہ بالا چھڑ دیتا ہے. اے سراج منیرہ دے چہرے دا نور 7 بکریاں سن، دو ایک نہیں سی دین دی. حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں. پہلے ایک دودھ نہیں دین دی، ہون ایک ہی انہ دے چھڑ دی ہے کہ اماں فرما دی میرے برتن مک جان دے بکری جو دودھ نہیں مک دا. ایک دن اماں حلیمہ حضور نے گوچ بٹھا کے بیٹھیاں تے 700 بکریاں چر کے آئیاں. ایک خوبصورت جی بکری سفید رنگ دی بڑی نرم تے نازک جی بڑی پیاری بکری تے اماں حلیمہ اپنی بیٹی حضرت شیمہ نو آواز دیتی. حضور دی باجی اماں حلیمہ دی وڈی بیٹی، اصل نام سی خضافہ بنت حارث. اماں حلیمہ پیارنا شیمہ کہندی سن. فرمایا شیمہ آ گئیاں.
انیسہ جی امی، چھوٹا بیٹا عبداللہ وہ بھی آگے، حارث اما حلیمہ دے شوہر جی سارے کٹھے ہو گئے نا۔ میں اما حلیمہ دے گھر سی الحمدللہ ہر سال زیارت کرنے واسطے جانا۔ اما حلیمہ دے گھر دے 3 کمرے، ایک کمرہ حضور اما حلیمہ دے بچیاں دا، درمیان والا حضور دا، تے تیسرا کمرہ اما حلیمہ تے انہاں دے شوہر دا۔ تے اما حلیمہ بڑا پیار حضور نال، تے او بلا کے نا سارے بچیاں نو تے حضور نو گود چ لٹا کے فرما لگیاں او جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے، اے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا، خبردار انہوں کو مارے نا۔ او بکری جدو حضور دے نامے لگ گئی تے حلیمہ فرما دیاں او دے نخرے ویکھن والے، او جڑا ہوئی کملی والے دا جائے او دے نخرے ویکھن والے۔ اما حلیمہ فرما دیاں اس بکری نے نا ساری بکریاں دی چودھری بن گئی، انہیں ایویں پہ خوش ہونا کہ میں حضور دیاں۔ ایک شام اما حلیمہ فرما دیاں میں گود وچ حضور نو لے کے بیٹھی، بکریاں چر کے آئیاں، جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے چ، سجدہ کرے تے واڑے چ، سجدہ کرے تے واڑے چ۔ حدیث پاک کے چاہتا ہے کہ اونٹ نے میرے نبی نو سجدہ کیتا، تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اونٹ جانور ہے، یہ تو انو سجدہ کر سکتا ہے تے اسی نہیں کر سکتے؟ جملے تے غور کریو، اے سجدہ کر سکتا ہے تے اسی نہیں کر سکتے۔ ہائے ہائے وہ کسی نے آکھیا سی کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں۔ حضور دی عظمت بے کے صحابہ دا دل کردا سی کہ حضور نو سجدہ ہی کر دئیے۔ عرض کی یہ سجدہ کر سکتا سی؟ نہیں، حضور نے فرمایا نہیں، اللہ تو علاوہ کسی نو سجدہ جائز ہوندا تے میں بیوی نو حکم دیندا کہ اپنے شوہر نو سجدہ کرے۔ فرمایا غیر اللہ نو سجدہ نہیں کرنا، پر جملے تو سن کے لگدا ہے کہ صحابہ دا دل کردا سی کہ شانہ بے کہ یار نو سجدہ ہی کر دئیے۔ آج بکریاں گزرن تے سجدہ کر کے واڑے، سجدہ کر کے واڑے چا او بکری آئی تو نے سجدہ کر کے تے قدم چومن لگی کہ میں سونے دیاں۔ اما فرما دی میں نو فکر لگی جانور کدھر نقصان ہی نہ دے وے۔ اما حلیمہ دھکا مار کے کہندیاں نہیں جا نہیں، تے بکری ڈگ پئی، اٹھ کے واڑے ول ٹر پئی، تے مڑ کے کہن لگی حلیمہ دھکے نہ مار، تیرے نہیں ساڈا بھی رسول ہے۔ علیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا، یہ سارے اندر رسول ہے نا، یہ جاگدہ بھی رسول ہے رب دا بھی رسول ہے۔ یہ تا ہو گیا ملا شریف۔ آؤ ہن آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ میں تانوں 2-4 منٹ چ سنا دیواں یار، زندہ صحبت باقی یہ جڑا حضرت داہیہ قلبی والا واقعہ یہ بھی ملا دے کہ او یتیم تے او بچیاں ایسیاں جڑیاں حضور دیاں اڈیکا کردیاں رہیاں۔ داہیہ قلبی نبی کریم نو نظری آئے تھے، بڑے خوبصورت سن۔ حضرت علامہ بدر الدینانی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرما دے کہ اتنے حسین سن کہ چہرے تے نقاب رکھ دے سن۔ توجہ ہے جی، چہرے تے نقاب رکھ دے سن کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ حضرت علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوۃ فرما دے کہ اتنے حسین سن کہ عورتاں دروازے پیچھے چھپ کے انہاں دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئے۔ کنا کو سونا نوجوان ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ نبی کریم نے رات نو سجدے جو دعا کی تھی، اللہم ارزق الاسلام داہیۃ قلبی۔ بال نہیں ٹھہر چکا۔ نبی کریم علیہ السلام نے رات نو دعا کی تھی کہ یا اللہ ایڈا سونا کدھر دوزخ چ نہ سڑ جے، نو میرا بنا دے، میں نو جنت دا وارث بنا دے۔ رات نو دعا کی تھی، صبح دائی آگے نبی کریم دی بارگاہ جا کہہ لگے میں 700 افراد دی قبیلے دا سردارا، یا رسول اللہ میں توڑا کلمہ پڑھنا چاہنا، میں نو رب دا پیغام سناؤ۔ نبی پری پاک نے اللہ دی بات نیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا۔ داہیہ نے عرض کی تھی کلمہ تے پڑھ لما مگر گناہ انہیں کی تھی کہ رب نے معاف نہیں کرنا۔ فرما تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے، رب انہوں کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو رہے، فرما کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد ہے تو ہڈے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرما وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ سی قبیلے والے پتر پالے نے آتے بیٹیاں زندہ دفن کرنے، میں 70 بچیاں اپنے قبیلے دیا دفن کی تھیاں۔ میرے نبی رون لگ پہ، جبریل آکے عرض کی تھی انہوں کہہ دے پچھلے گناہ دی معافی تے آئندہ نہ کریں۔ معافی مل گئی پھر رو رہے، فرما ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی ایک گناہ عجب یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرما وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان تجارت لے کے اس سال لے جا رہا۔
اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمین تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں جدو دروازہ کھڑکایا نا ایک چھوٹی جی بچی دروازہ کھلیا تو بچی میں نے پوچھا دیئے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہیں سمجھ میں چھ دیاں والے بیٹھے ہو. میرے جملے نو سن کے تسی آسانی نہ سمجھ جاؤ کہ دیاں نو پیوان دیتے نا بڑے مان ہوندے. کو بھائی اپنی بہن جھڑک مارے نا تے باپ پتہ کی کہندہ پترن اوے خبردار انہوں کو جھڑک نہ مارے تو ہٹا کچھ نہیں کھاندی پیو اجے جوندہ ہے. اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا باپ جوندہ ہی رہے. کدے غور کیتا جے اتوار دا دن بھی ہوئے نا چھٹی دا دن تے باپ اپنی بیٹی نو آکھے نا بیٹی میرے کپڑے استری کر دے تے بیٹی جلدی جلدی پوچھ دیا ابو جی کتھے چل رہے ہو؟ باپ دسے میں فلان جگہ چل رہے ہیں تے بیٹیاں جلدی پوچھ دیا ابو جی کدوں آؤ گے؟ وہ جڑا سوال بیٹی پوچھ دی نا کدوں آؤ گے اس سوال دستا ہے کہ بیٹی نو باپ دی اڈیک بڑی ہوندی ہے کدوں میرے بابا ان کے انہاں تیاں نو پیوماں نال کوئی وکھرا جا پیار ہو گئے. میری ملت دے نوجوانوں سے بچی نے جنہیں جب باپ وکھے نہیں جدو دہیا قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے ہم اپنے ابو دی بیٹی ہیں اپنے بابا دی بیٹی ویسے گھر دے مالک دی بیٹی ہے. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک. عرض کی تھی کملی والے نا یکھا بچی نے میری لتانوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے دیکھ رہیاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں باجاں مار دی رہی آؤ. عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے. عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دیئے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کیتا بیٹی نو سینے دینا لگا لواؤ. پھر خیال آیا لوگوں نے اکھنا ہیں سڑیاں دفن کر دے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکھے نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ اکھے. عرض کی تھی سونے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نہ اے دی ماں مر جائے گی. عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آئی اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے ہوں وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دیئے بابا اتے ٹر گیا سے نہ تے دیریاں راما بیخ دی رہی آؤ بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا نون کے چلنے عرض کی تھی کملی والے انہوں میرے آمد چاہوں چڑھے نہ بچی نہ بول دہی نہیں کملی والے جنگلے آیا بچی نہ دھوپے بٹھا کے قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نہ لیکن دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دتھ کے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخہ نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینو نہ تے دیریاں رواں ویخ دی رہی آؤ کہ بابا مرینو کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینو میں جوڑے نہیں مانگ دی بابا مرینو کھلونے نہیں مانگ دی بابا مرینو میں نانک بھی نہیں جاندی
عرض کی تھی کملی والے میں مٹی پاندا رہا اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں بادایاں دیاں نے عرض کی تھی کملی والے میں مٹی پاندا رہا نے نکے نکے ہاتھ جوڑ لئی کہن لگی بابا یہ بھی نہیں کدی ماری نا تیری بیٹیاں مار جاؤ کر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والیا مٹی پاندا رہا بچی دفنوں دے قریب آئی انہیں آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت دیا مالک آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آنا بادے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیاں نے عرض کی تھی کملی والے بچی دفنے ہو گئی میرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دہیا چپ کر جا کیوں پہ نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دہیا کل بھی رہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ میری ملت دے نوجوانوں جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ بڑا امیر ہوندہ ہے تے جڑی ماں دے قدمہ تھلے ساری جنت ہو جنت مصطفیٰ ہی لے آکے رکھی نا لوگ کہندے نبی دیندہ کچھ نہیں وہ جھلیا جنہیں تیری ماں دے قدمہ تھلے جنت لے آکے رکھ دیتی اجے بھی کہنا نبی دیندہ کچھ نہیں ماں دے قدمہ تھلے جنت آئی باپ جنت دا دروازہ بن گیا نیک بیوی جنت دی ساتھی بن گئی بیٹیاں تے بہنہ جنت دی رہداری تے ٹکٹا بن گئی اس سارا صدقہ میلاد دا حضور آئے تے سارا کچھ ہویا تو ادھا مطلب ہے کہ ہر رشتے نو میلاد منانا چاہیے کیونکہ ہر انسان دے تے مصطفیٰ دا احسان ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا ہر ایک تے احسان مصطفیٰ دے تو ہر ایک نو میلاد گج وج کے منانا چاہیے میں آج دی محفل دے نکاح تے ان سارے نو عقیدت محبت تبریک پیش کر